اللہ چاہتے ہیں اللہ دے نبی حضرت نوح علیہ السلام جس نبی اپنے پتر کو نہیں بچا سکیا تے ولی کی میں بگڑیاں بڑھا سکتے نبی دا سکا پتر ہے لگتے جگارے نبی دے دل دے نال کیا گزری ہو سے جیرے والے پتر نبی دی بیڑی دے اندر بھی ہمدا کشتی دے اندر بھی ہمدا میرے نبی دے دل نال کیا گزری ہو سے نبی آتے پتر میرا پتر بیڑی دے اندر سوار کیا میرا لخت جگر بیڑی دے اندر سوار کیا لیکن پترہ دے ابا میں بیڑی دے اندر سوار نہیں ہوگا ایک بازو ابا کھڑا بے بازو پتر کھڑا قرآن دے میں پانی دی موج جو ہے پانی دی لہر جو ہے فرمایا نبی اپنے پتر کو نہیں بچا سکیا نبی دے پتر اکھاں دے سامنے لڑدا ویندے تھباکے مردا ویندے گڑتیاں کھمدا ویندے نبی اپنے پتر کو ڈیدا کڑے عقیدہ بنا ہر شے دا مالک کون ہے نفع نقصان دا مالک کون ہے عزت ذلت دا مالک کون ہے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دا پتر اکھاں دے سامنے غرق ہو گیا اکھاں دے سامنے چلا گیا ہن جڑے جانور نبی دی صحبت دے اندر آگے نا اللہ انہاں جانوراں کو بچا کے دے سی لیکن نبی دا پترا نبی دی کشتی دے اندر نہیں آیا اللہ فرمے دے ایدہ پتر جو جدی کشتی دے اندر نام سے میں اللہ کو جہنم دا بارن بنا چھوڑے سا ایدے کا اصحاب کاف والے 6 بندے ویدے پیان بادشاہ دے خوف دے ڈر دی وجہ کر دے بادشاہ مشرکا اے شرک کروے دا لیکن اصحاب کاف دے 6 بندے موائدہ نوجوان چل پیا کہ یارا پہندہ علاقہ چھوڑ دوں لیکن عبادت اب اللہ دی نہ جو عبادت اللہ دی کرے دے رہے ویسے بادشاہ کیا کرے دا شرک جو کرنے دا یہ نوجوان کے آدم اپا علاقہ چھوڑ دوں بستی چھوڑ دوں مشرک بانتے نہ مروں ہمیشہ جہنم دے اندر نہ بنیوں لہذا علاقہ چھوڑ دیا پر بے پاسے چلوں گے 6 بندے میں نے کہا تنگو ایک بندہ بکریاں کرے دا کھڑا چروا بکرے دا کیا کرنے لگے کہتے میں دے پہوے پاکن لگے تیمے میں دے پہتے اکبر میں کوئی نال بھنڈلو تے این چروائے دے نال ہے کتا اے چروائے جیوے دے نال چلے اے اللہ دے قرآن جو واقعہ لکھا کرے کتا بھی نال کیا تے چل پہ تے آکن لگے کتے اپنے کو بجائے کتا بھونک سے جتو آپ گزر سن لوگوں کو پتہ لگ سے آپ پکڑے نہ ونیوں کہ بادشاہ آپ کو پکڑوا نہ گلے جیرے میں پتھر چاہتے ہیں لکڑ چاہتے ہیں وٹا چاہتے ہیں جو کتے کو ماروں بجوں قرآن دے اللہ نے کتے کو زبان دیتی آکر لگے کہ تسا اللہ دی عبادت کرے سو تے میں تو اجائی حفاظت کرے صحابہ سبحان اللہ فرمایا کتا بول پہ اللہ نے کتے کو زبان دیتی ہے اللہ نے قرآن دے اندر واقعہ کھڑے تھے آکر لگے کہ تسا مباہد ہے وے شیر کو چھوڑ دے وے اللہ دی عبادت دی خاطر ویندے پہ تسا اللہ دی عبادت کرے سو تے میں تواریاں حفاظت کرے سا علماء کرام لکھے تفسیر دے اندر جنا قیامت دن اسے میدان معاشر ہو سے فرمایا کہ کتے کو اے بلعم بن باور جڑا انسان نبی واسطے بد دعا کی تھی بڑا نیک بندہ نیک انسان ہے قوم کٹھی کی دے گئی ہے جو نبی واسطے بد دعا کر یہ بد دعا تے حق اٹھائے قرآن کے واقعہ کھڑے اللہ نے وہ ذلیل کتا زبان دی میں نکلی جی کتا حق دا بدا ہوئے فرمایا علماء کرام نے لکھے قیامت والے دن اللہ ہی بلعم بن باور جڑا ہے اللہ ہی کی شکل کے کتے کو لیتے اللہ ہی کتے کو جنت کے اندر بھیج پڑے سی کیا کرے سی اللہ ہی کتے کو انسان دی شکل دیتے اللہ دے قرآن دے واقعہ کرے اللہ ہی کو فرمایا این واسطے جو کہ نیک لوگ یعنی صحبت میں آگے کیلی صحبت ہے جن فرمایا جی کتا نیک لوگ یعنی صحبت میں آئے اللہ کو جنت اندر بھیج سے نبی دا پترے نیک لوگیں دی صحبت میں جو کٹیج گئے برے لوگیں دی صحبت اندر آگے فرمایا نبی دا
دا پتر جہنم دے اندر چلا گئے اللہ والی دی صحبت دے اندر بیٹھا کر قرآن والی دی صحبت دے اندر بیٹھا کر نماز دی صحبت دے اندر بیٹھا کر اے صدا جوانیاں ناراسی نہیں صدا دنیا ناراسی اللہ دے گھر کو ٹائم دیتا کر مسجد کو ٹائم دیتا کر قرآن والے کو ٹائم دیتا کر اگر تو مسجد والے دے نال باسے تو جیڑی بھی کیٹاگری دائی لیکن مسجد والی دے نال باسے جس ویلے مسجد والا وضو کرتے اللہ دی نماز پڑھدا پیو سے تو بھی اپنے ہاتھوں دھوتے اللہ دی نماز ادا پیا کرے گا اسے فرمایا نیک لوگاں دی صحبت بندے کو تانے دیے علماء کرام فرمائے دینا اگر ایک بندے دی یاری لوہار نالے بے بندے دی یاری فرمایا اتر والے دے نالے جڑا لوہار دے نال باسے فرمایا بیا بھی کچھ نہ تے دھواں گنتے ہم سے جڑے ویلے دھوئی دکھے سے ایکو دھواں من سے جڑا اتر والے دے نالوں سے جدی یاری اتر والے دے نالوں سے فرمایا بیا بھی نہ تا جتنا دیر پاسے یہ خوشبو گنتے ہم سے علماء کرام فرمندنا اللہ والے کو ٹائم دیتا کر قرآن والے کو ٹائم دیتا کر اچھے لوگوں کو ٹائم دیتا کر اگر پوری سوسائٹی دے اندر چلا گیوں جن نبی دا پتر پوری سوسائٹی دے اندر چلا گئے اللہ دا قرآن پیا بیان کرے دے اللہ دا قرآن دے نبی دا پتر غرق تھی گئے جی اصحاب کعب دا پتا اچھے لوگاں دے نال چلا گئے اللہ کو انسانی شکل دے دے اللہ کو جنت دے اندر بھیج چھڑے سی پر آج میں اپنی گال مقاوا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام بیڑی دے اندر سوار تے نبی دے منن والے بھی بیڑی دے اندر سوار اور بیڑی چل پئی ہے نبی دا پتر غرق تھی گئے بیڑی چل دی اللہ اکبر کبیرہ نبی کی تے جڑے پتر کو ڈٹھے تے نبی کو نہیں رہا گیا اللہ سیاں تایا کہ آج میں تیری آل کو بچے سا اے تا میری آل دے جو میری اولاد ہے میرا پتر ہے اللہ فرمائے میرا نبی اے تیرا پتر فرمایا نبی دی گھر والی کافرہ تھی سکتی ہے لیکن نبی دی گھر والی بد کردار نہیں تھی سکتی آدم علیہ السلام کو اولاد جتنا نبی ہے فرمایا نبی دی اولاد حلالی اولاد ہوندی ہے فرمایا نبی دی گھر والی کافرہ بھی ہو سکتی فرمایا کافرہ ہو سکتی ہے لیکن نبی دی گھر والی بد کردار نہیں ہو سکتی اللہ فرمائے باقی تیرا پتر ہے لیکن کافرے دے نال جو جڑیا کرے ہون تو اپنی آل دے وچوں کڈ دے ہن تیری آل دے وچوں کہنی فرمایا باویں نبی دی آل دا بھی کوئی افراد ہے تے او کافرے دے نال لڑے نبی دا کلمہ نہیں پڑھیا فرمایا بے شک تیری نسل دے وچوں ہے لیکن قرآن ادب ہن تیری آل دے وچوں کہنی ہن تیری